جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی اے۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ اہم خبر، جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی اے۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ اہم خبر اے کہ جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی اے۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ اہم خبر دے رہے ہاں کہ جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی اے۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی اے۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ ناظرین، اپڈیٹ کر رہے ہاں کہ جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی اے۔ جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا اے۔ ذرائع دے مطابق جوڈیشل کمیشن نے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نوں لاہور ٹرانسفر کرن دی منظوری دے دتی۔ ذرائع دے مطابق جسٹس محسن اختر کیانی دا تبادلہ کثرت رائے نال کیتا گیا۔